حدیث ارتوائما چونکہ تذکرے خود دی دیر زیادی دی حدیث ارتوائما دا اولیاء پشان باندے او دا حدیث دعا حدیث ارتوائما یو امام بخاری روایت کڑے دے ابو حریرہ رضی اللہ عنہ امام بخاری حدیث ارتوائما او یو حدیث ارتا دا مشکات وائما پیغمبر علیہ السلام مبارک میں روایت تھے ٹولنا اول ابو حریرہ فرمائی رضی اللہ عنہ او دا روایت کڑا دے امام بخاری وچ نبی علیہ السلام امام الانبیاء افضل البشر دا طول دروی زمین دا مخلوقات و سردار زما استا کریم آقا صلی اللہ علیہ وسلم وچ فرمائی وچ کلچ رب کائنات انسان سر محبت شروع کا دا تد انسان شان تا گورا خالی دا سی ندی ویلی چھ نبی سر محبت شروع کا صحابی سر محبت شروع کا دا عام امت خبر دا عام خلق خبر دا رب فرمائی نبی علیہ السلام فرمائی وچ کلچ الہ العالمین یو کسر چھ ہر سو کی وچ کلچ ارسر محبت شروع کا وچ رب کائنات جبریل تو فرمائی اے جبریل علیہ السلام مبارکہ دغ فلان کس دا پیغمبر علیہ السلام پا امت کی زما پروی زمین باندے ما اغسر من شروع کرے دا ما اغسر محبت شروع کرے دے جبریل علیہ السلام مبارکہ رب دا طرفنا ستاتم حکم دے تم دغ انسان سر من شروع کرا پٹولو اسمانونو پزمک کم دا آواز بلند کرا چھ رب کائنات دغ انسان سر من کا رب چھ دا چا سپورٹ کا رب چھ دا چا اعلانون کا چھ ما دا سر من دا جبریلہ علیہ السلام تمر سر من شروع کرا پا اسمانونو کم ندا اکڑا او پزمکو کم ندا اکڑا پیغمبر علیہ السلام دا بخاری حدیث ارتوائما ویچ جبریل علیہ السلام مبارکم دغی انسان سر من شروع کا محبت اور سر شروع کا او ویچ پا اسمانونو کی اعلانو کا چھ اے دا اسمانونو مخلوقاتو پروی زمین باندے دا پیغمبر علیہ السلام پا امت کی دا یو صاحب دے اللہ اور سر من کا زور سر من کا وما او تاسو ټولو مخلوقاتو تا پا اسمانونو کی دا اعلان کون دا اللہ دا طرفنا چھ رب فرمائی چھ اے دا اسمانونو مخلوقاتو پروی زمین باندے پیغمبر علیہ السلام دا امت سر تاسم من شروع کرے ویچ پا اسمانونو کم اعلانو کا ټول دا اسمانونو مخلوقات دا نبی علیہ السلام فرمان دے امام بخاری تاسو گو رہے اغیر روایت کھڑے دے ویچ ٹول دا اسمانونو مخلوقات دغ انسان سرمین شروع کا او پا آخر کی پیغمبر علیہ السلام فرمائی چھ حتی ثم یوضع القبول له فی الارض پیغمبر علیہ السلام فرمائی ویچ کم قبولیت دغ انسان اللہ سر دے کم قبولیت دغ انسان جبریل علیہ السلام سر دے کم قبولیت دغ انسان دا اسمانون مخلوقات سر دے پیغمبر علیہ السلام فرمائی ثم یوضع له القبول فی الارض ویچ رب کائنات امغا قبولیت دروی زمین دا ٹول مخلوقات پزڑکن پیدا کا